نہیں جڑے بندے کتاب نال دلچسپی رکھ دے شیعہ مذہب دے بہت بڑے مجتہد قبلہ شیخ صدوق علیہ رحمہ فارسی عربی کتاب تذکرۃ الاطہار سن 75-76 ترجمہ لاہور جامعہ صفدر عباس نجفی کتاب تذکرۃ الاطہار لکھن والا شیخ مفید اردو ترجمہ 74-75 علامہ صفدر عباس نجفی انہا کیتا ہے رسول فرمے دن معاشر والے دن ہر بندے اٹھنا امام پیچھے اٹھن تو بعد وقت پکار اسی جی میں عدالتاں چون دیئے رسول فرمایا ہر بندن پکار شیخ مفید لکھے رسول فرمایا ہر بندن پکار اس دی ماں دے نا تو ہو سی سوائے ساڑھے شیعہ دے پیغمبر فرمایا شیعہ ماں دے نا تے نہیں شیعہ باپ دے نا تے پکارے ویسن پیغمبر فرمایا پیو دے نا تے ان پکار اسی جدہ پیو ہی کو سی رسول فرمایا پیو اس دا ہی کو سی جہندہ علی امام ہو سی بسم اللہ تذکرۃ الاطہار شیخ مفید علی کو سمجھ